سنا بی بی جی، کجھ طبیعت ول ہوندی پئی اے؟ ہاں، لت نوں بہوں پیڑ آہی آ، بہوں ڈاڈھی پیڑ آہی آ۔ توں گھٹدا پیا نا، اے چس آندی پئی اے۔ بی بی جی، اے تاں گل میں اپنی بی بی نوں گھٹاں تاں آہدی، کیا بات ہے ملنگی، کیا بات ہے۔ سوانی نوں گھٹدا شٹدا؟ سوانی نوں گھٹیندا میں۔ رن مرید تاں؟ ہاں، میرے ہتھ کوئی نہیں ویہدی پئی، کیڈے پیار پیار دے ملیندا۔ ہاں، اے میں آہندی آں، توں اک نا او بنا لویں نا، او جیہڑا ہوندا اے کلب جیہا۔ ہاں۔ کاؤنٹر، کاؤنٹر ہوندا، کاؤنٹر۔ او بنا لویں نا تے ملخ نوں گھٹدا رہویں، سر دی مالش کردا رہویں، مساج شساج کردا رہویں۔ تے تیرا یقین من بڑا چلنا۔ ویسے بی بی جی، میں جس ٹائم دا تہانوں گھٹن لگا نا، تاں مینوں انج قدرتی میرے ہتھاں نوں بڑا سکون آ گیا۔ اللہ؟ بس ایہہ گل تاں ہوئی۔ ذرا زور دا گھٹاں؟ نہیں، نہیں۔ ہاں، پولا پولا۔ پولا پولا ہتھ رکھ۔ باقی اے دسو بھئی جیہڑا ہے، اگے کدے کسے چھوہر نوں گھٹیا ہی آ؟ نہیں، اگے نکی ہویاں۔ سوانی توں بنا؟ سوانی توں بنا نکی ہویاں گھٹیندا۔ اے آ سوانی عادت گھتی ہے۔ ہلا۔ ہاں۔ او یعنی کہ تینوں کوئی، جتنی دیر تیرے کول کوئی گھٹواوے نا، اتنی دیر توں جیہڑا ہے سکون وچ۔ نہیں، نہیں، میں سکون، ہن میرا دل آ میں پٹھے نہ کراں بی بی جی، گھٹیندا رہواں۔ مہربانی، تیرا بھلا ہووے، اللہ پاک تیری زندگی کرے۔ خیر، تہانوں وی اللہ پاک سکھ دیوے۔ مہربانی مانگا۔ اے کی بے غیرتی ہے؟ کی بے غیرتی؟ تیرے کول شرم حیا ہے یا کوئی نہ؟ ایتھے لاؤ، ایتھے لاؤ۔ تو چڑھ کے منجی تے بیٹھا ہے، بے غیرت انسان آ۔ تے او بی بی جی، ہن میں تاں ملازم، ملازم بندہ۔ شرم نہیں آندا، کتھے بائی بیٹھی ہے؟ لت نوں پیڑ ہوندی پئی آ تے اوندے کول میں مٹھی پئی بھرویندی آں، کی ہو گئی چٹ ہوویں۔ اے مٹھی بھراون دا طریقہ کوئی بوہے لگے، او کی آکھسی؟ تے کی آکھسی؟ ایڈی غیرت آندی پئی آہی تے کوئی ملازم رکھ کے دے چا۔ میں آکھیں۔ او لاندا دے۔ ایتھے لا، ایتھے لا۔ آرام نال اونوں ہتھ لا۔ اٹھ تے جا۔ تیرے میں مارنی ہے منہ تے چاٹ، چل باہر۔ او گل تاں سن، جتی تاں پا۔ جتی پا، چل پر۔ ایندا واسطے اندر نہ پیا وڑیں۔ تے میں تنخواہ لینی ہے، میں کیہڑا کم لینی، باہر دے کماں دی لینی ہے۔ او مینوں مریندی ہے جے میں نہ کراں کم۔ نہ کراں تاں۔ ہن ایں توں گھر نظر آیا، میں تے لتاں بھن چھوڑنیاں۔ اے کوئی تیرے شرم حیا ہے یا کوئی نہ؟ بڑی تیری غیرت جاگی کھلوتی ہے، ایڈی غیرت ہے نا تے آپ گھٹ لا۔ اے ہس کے مینوں ولا نہ لیا کر۔ ہاں، ہس کے مینوں ولا نہ لیا کر، میں تاں کوئی نہیں ہسدی پئی۔ بندہ کسے سہیلی نوں آکھے نا، توں مینوں دس چا کہ میری لت نوں پیڑ اے، توں بندہ دوائی لے لیندا۔ دے چا، کیوں ایڈی تیری غیرت نوں اگ لگی کھلو؟ اگے توں مینوں آکھیا کہ مینوں چھوہر رکھ کے دے۔ تے ہن رکھ کے دے چا یا آپ گھٹ لا۔ ہن میں چھوہر تے رکھ دیساں تے کم والی میں آپ گھٹ لیساں۔ میری گل سنو۔ ایندا واسطے تے نہ منجی تے چڑھ کے بیٹھا تے میتھوں برا کوئی نہ ہوسیا۔ اچھا میری گل سن، او گھٹدا پیا نا، میں چس نال پئی آں نا۔ ہن میں پمدی آں لمی، اے لے توں گھٹ۔ چس تے۔ اے اگے میں آکھ چھوڑیا، میں توں گھٹ۔ ہاں، واہ، واہ، وجو وریام صاحب، واہ، کیا بات ہے تیری۔ مطلب کہ شرم کیتا کر، اتنا کلوز کسے نہیں بہنا چاہیدا۔ منہ نہ چلا، ہتھ چلا۔ میں تیرا ویہلا رہ رہ تھک گیا۔ اللہ، توں ویہلا رہ کے تھکیا سہی۔ ملنگی، کی ہویا ای؟ کی ہویا ای؟ منہ بھیڑے۔ کجھ وی نہیں ہویا۔ آ کمی نہیں، کسے دے ہتھیں پیا؟ نہیں، نہیں، کسے دے ہتھیں میں کوئی نہیں پیا۔ او بس۔ بات تاں سہی۔ میرے مقدر اس طرح نے۔ مقدر؟ مقدر کی؟ کسے کنجر کجھ آکھیا ای؟ کون آ او؟ بس کنجر دا نام نہ لو، میرا سردار ہے۔ سردار ہے؟ تے کیوں سردار تیرا کیوں ماریا تے کیوں بکھی تے پئی؟ کوئی وجہ وی تاں ہونی ہے۔ گل کائی نہ آہی بھائیا، گلاں چوں گل کائی نہ آہی۔ کی آکھیا؟ بی بی جی نہیں، ہاں۔ اوہدے گھر دے۔ نادیہ۔ جی ہاں، اس دے آ چوکڑن پیڑ آہی، آ جیہڑا نا آ چوکڑا، آ۔ ہاں۔ اس نوں پیڑ آہی۔ ہلا۔ تے مینوں اس آکھیا بھئی مینوں آ کے جس ویلے کم توں ویہلا ہویا کر، مینوں آ کے دو مروڑے بھرے کر۔ تے میں او دو مروڑے بھریندا پیا ہاں، ہن سکون آ گیا، او سیں گئی ہے۔ ہاں۔ تے اتھاں دے سردار آیا تے اس میرے آ گریبان ہی نپ دتا۔ گریبان؟ میں تے نال تینوں مار مار کے تباہ چا کردے تے اتھوں تینوں جمل تے لے کے آوندے، میں تاں تاں راضی ہاں۔ او کنجر آ، اوہنے چوکڑے پیڑ تے توں اوہنوں گھٹدا رہیا۔ اوہنوں گھٹے اوہدا سائیں، یا کوئی سوانی نوکرانی رکھے۔ تے مڑ تنخواہ آئی تاں لینی آئی، جیویں بی بی جی آکھنا، ساری آج ذمہ واری عورت دی ہوندی، جیویں عورت آکھے انج کرنا پوندا۔ تے تیرے نال منہ زبان کوئی نہیں آ، بندہ آکھ نہیں سکدا، بی بی جی، میں مرو دا، نالے اتوں آ جاسن کہ تہاڈا میاں تاں مینوں کجھ آکھسی کہ بندہ آپ نہیں بول سکدا۔ نالے مینوں وی لالچ ہوئے بھئی چلو او جو آہدی تے میں گھٹن شروع کر دینا۔ دور، دور، دور۔ اب چلو روٹی شوٹی ول پکا کے دے۔ روٹی انہاں مڑ وی تیری پکا دینی آ۔ وے، عورتاں نوں نہیں کٹی دا، مرد نہیں کٹدا، توں انہاں دا نوکر آئیں۔ ٹھیک ہے نا، تیرا کم ہی نہیں توں اونوں کٹے آ۔ تے اج بھائی سردار بڑی بے عزتی کیتی آ، گریبان نال۔ تے ہور بے عزتی نہ کریا تے ہور تینوں کی مٹھیائی کھوایا؟ کم ونجا کے آیا بیٹھا کہ۔ تے مینوں سا تینوں سا رکھنا ہی کوئی نہیں، توں مہربانی کر۔ اپنے پیراں تے توں آپ کہاڑی مار کے آیا بیٹھا ہے، رکھنا کوئی نہیں، توں صحیح آکھیا کہ۔ تے نالے مڑ بی بی جی توں وی ایہہ گل تے نہیں ہویا بھئی کیوں، اللہ معافی دیوے، مینوں گھٹیندا پیا نوکر ہے۔ چلو ادوں ویلا ہوندا تے ادے آ کے گھٹن، تے نوکرانی اس کو آئی نہیں رکھ کے۔ اوئے او بھاویں جیڈی سردارنی ہووے، سائیں دے اگے نہیں بولنا۔ اللہ۔ نہ او بول سکدیاں نو۔ ہلا گل سن۔ اللہ میں جاندا پیوں، آوے نا، اونوں آکھنا بھائی او کام تیرا ہن نہیں۔ تے توں اوہدے خبردار جانا وی کوئی نہیں۔ ہن میں جاساں تے میں اونوں گھٹساں۔ جیہڑا اوہدا کم کار ہے میں کریساں۔ دیکھے نا، ایہہ عورت۔ ٹھیک ہے نا؟ ایہہ جاسی، اونوں گھٹسی، اوہدی تابعداری کریسی، خدمت کریسی۔ ہاں۔ تیرا حق ہی نہیں بندا۔ توں تاں کنجرا رگڑا گھت کے آ گیا ساڈے سر چ۔ بڑی غلطی کیتی ہے نا، ایہہ عورتاں دے آکھے نہیں لگنا چاہیدا۔ لگنا چاہیدا۔ ہاں، نہیں۔ توں بچہ ہے۔ نہ باہر کسے نہ دسیں، باہر کسے نہ دسیں، اپنی بے عزتی ہے۔ ایڈا بھائیا حیا سردار کریندا ہے نا، تے میں کیڈا اپنے پیراں تے کہاڑی مار بیٹھا۔ میں ایہہ کھاتا کرنا ہی نہیں، میں آپ ہی ہن پچھتاندا وداں۔ تے میں ہن جاندا پیا، ہن تہاڈا کو جا کے بھی او نہیں کریندا بھرا تہاڈا۔ مڑ نہ جے تینوں روکے تے مڑ نہ اودے ٹھل نہیں، اودے نہیں، ہن تسی اسی آپے گل کر لئی۔ چلو تسی کر لوے، چلو انج ویکھیا بھئی کریندا نہیں، مڑ آپے مینوں لے جاسی۔ ہن ایندا کوئی سوٹ دھوتا ہویا ہی؟ نہیں، کائی سوٹ دی لوڑ نہیں، میں تے ایہہ صحیح ہے، میں او چگالا جائے ویکھنا، اس پچھنا، اس آکھنا بھئی کسے دے ہتھیں پیا ہے۔ نہیں، میں سردار دا ناموس ودھاونا پیا، نوکراں نال آیا شاہ۔ لکھ دی لعنت، کائی گل نہ کریں۔ نہیں تاں مڑ سردار مڑ پٹسے گیا تے مڑ پٹسے گیا۔ جا جدے جاؤں میں۔ سارے ہی اکے تھکے بیٹھے۔ نکما نہ ہووے تاں۔ اے تیرا بھرا تاں کسے کم کار دا نوں۔ ہن توں کم چھڈ کے آ گیا نا۔ ہن میں انہاں دی نوکری دیساں، میں جا کے مالکن گھٹیساں، ٹھیک ہے نا؟ اینوں اودے لگن نہ دے۔ یا اللہ دا ناں، توں جا، ہاں۔ جا بی بی جی۔ میں جانی ہاں۔ تے اونوں سردار نوں وی آکھیں چھوہر توں غلطی ہو گئی ہے۔ تے اساں سمجھایا، ہن نہیں انج دی حرکت کریندا۔ واہ ملنگی، بورڈ چھڈی گئی۔ آج تاں لمب کڈھی کھلوتی اے دھپ۔ ایں معلوم ہوندا پیا ہاڑ ماہ دا مہینہ۔ اتنی دھپ ڈاڈھی، اتنی دھپ ڈاڈھی۔ پتہ نہیں اگلے دن کیویں ساڈے گزرنے نا۔ میں تاں سوچدا پیاں، کوئی ترتیب لا کے نا، تے کوئی ایئر کولر تے نال سولر پلیٹاں لے لینا۔ کوئی تاں ہی نظام چلنا ہے۔ نہیں تاں ہن اوکھی ہو گئی ہے گرمی اگوں۔ کی صلاحیں ہوندیاں پئیاں نو؟ آ گرمی سنا یکدم ودھ گئی ہے تے حد توں زیادہ ودھ گئی ہے۔ ہور کی، گرمی بہوں ہنے نال لگدی پئی ہے، پتہ نہیں پوریاں گرمیاں چ کی حال ہوونا ساڈا۔ کوئی نا، میں پیا دا سولر پلیٹاں دا کوئی کریے تے۔ اے اباسیاں کس واسطے لیندا پیا؟ فون نوں تھوڑیاں راتیں انگلی دتیاں کر، راتیں تے نہ من کوئی نہیں آندا، نہ توں سمنا ہے گیا۔ تے دے منہ وڈے ہوئے ہوندا ہی تاں۔ اچھا جی، ٹھیک ہو گیا۔ ہاں، ٹھیک ہو گیا۔ ایہو حکم آ تہاڈا جی، کہ کوئی ہور گل وی ہے؟ او میں تینوں آکھاں منہ بھائی، جا بازاروں تے کوئی سبزی لایا پکاوی، مینوں بھوک لگی کھلوتی ہے۔ سبزی سبزی نوں چھڈ۔ ہاں۔ میری گل سن، آصف بھرا ال چلدے ہیں۔ چلو جی، گھر دے کم تھوڑے ہن، ویہلے آں بھئی آصف بھرا ال بھج وگیے۔ جے بندہ اپنے ال آون جاون جاری رکھے نا، تے اس نال گھاٹا کوئی نہیں ہوندا۔ میرے یہ دکھ سکھ ہک دوئے دے بندہ لئی دتی رکھے نا، تے ایندے وچ کوئی نہیں، کوئی اللہ معافی دے۔ فون کر لا، فون تے گل کر لا بھرا نال، ہسڑیا جو بیٹھا ہے، ہن اے دس کم دھندے تھوڑے ہن۔ اک گرمی اتوں چڑھدی پئی ہے، میں نہیں کوئی کم دھندا کرو، نال لکڑی ٹوک کے توں مہربانی کرے نا۔ دیہاڑی اک ادوں ہوئے ہم نے تے مڑ سارے کم ہوندے رہسن گے۔ لکڑی ٹوک کے رکھ لا جی، جویں اتوں برف باری شروع ہوئے تے بارشاں شروع ہوئے۔ اوئے اگوں تینوں ہن میں کی آکھاں؟ الا اے دس ہن اوتھے رات رہنی؟ ہاں، رہ لیساں گے۔ رات روت کوئی نہیں رہنی۔ تے کی اے تینوں ادے جاون لگیاں کی ہوندا ہے؟ میرا نوں دل کردا ہے میں کسے ال جا کے رہن کان، میں نہیں گھرے چنگے نے، بندہ گھرے سکون نال بیٹھا۔ انہاں کدی کوئی کسے گل دا فرق رکھیا ساتھوں؟ نہیں، او تاں انجے گل اے، انج میرا نہیں دل کردا۔ تے مڑ جاون لگیاں کوئی نہیں، کوئی قیامت آ جاونی پئی، بھرا دے بوہے تے وگ گیا سے تاں بندے دا دل راضی ہوندا ہے۔ اپنے نال جتنا ٹائم گزر جاوے نا، او میں نا زندگی دا سوہنا تے خوبصورت دن ہوندا ہے۔ ٹھیک ہو گیا جی، جی میں ہن تہاڈا۔ تینوں اباسی کیوں آئی ہے؟ ہاں، میرے تے راتی سر نوں پیڑ آئی۔ سر نوں پیڑ آ۔ ہور باجا تیاری کر۔ چلو۔ توں وی اپنیاں مرضیاں کرنیاں ہوندیاں نو۔ بی بی جی وی ستے پئے نو۔ چلو بہہ کے کٹدی تاں۔ کی آ کے لتاں نوں چمبڑ گئی ایں؟ بی بی جی، تہاڈیاں لتاں نوں درد ہوندی اے۔ میں تیرے نال فون کیتا اے بئی میریاں لتاں نوں پیڑ ہوندی پئی، توں آ اوراں؟ نہیں جی، میں ملنگی دی تھاں تے نالے انج گھٹیندا اے۔ ملنگی دی تھاڑ تے آئی ایں، کیوں آئی ایں توں ملنگی دی تھاڑ تے؟ اساں تینوں آکھیا توں ملنگی دی تھاڑ تے آ؟ ملنگی نوں اوہدے بھرا وی لڑیا تے صاحب وی لڑے نیں۔ اوہدے کپڑے پاٹے ہوئے ہن، کتے بکھی پئے نیں، اوہنوں کٹیا ماریا۔ کوئی نہیں نے ماریا تے نہ کوئی کٹیا نے، صرف ایویں گریبان توں پھدیا ای ایہنے تے بٹن اوہدا ٹٹ گیا اے۔ ٹھیک اے نا؟ کوئی نہیں، او اللہ معافی دیوے، قتل ہو گیا ملنگی۔ لیکن ہن تہاڈی تے میں ہی خدمت کرنی، میں آکھیا چلو۔ تیری خدمت توں میں رہی ہاں، تیری مہربانی۔ تے نالے ایہہ دس، ایہہ ہتھاں تے کی بدھی ودی ایں؟ مینوں تاں ایہہ لگا جیویں میری لتاں ہی لین وڈھدی پئی ایں چھری نال۔ نہیں جی، میرے ہتھاں نوں تاں کجھ وی نہیں۔ تیرے نالوں نا ملنگی کئی حصے سوہنا گھٹ لیندا اے، چس آ جاندی اے۔ تے توں آ کے تے ایہہ کیہڑا گھٹن ہوندا اے؟ لیکن نیویں نیویں ہو، مینوں ایویں ٹردی پھردی نظر آویں۔ چلو ٹھیک اے جی، میں جانی۔ ہاں، تے باقی او ملنگی نوں آکھیں بئی نہیں سو آنا نا، تے دو جانی نہ آوے، لیکن اپنی تنخواہ آ کے ساڈے کول لے جاوے۔ چلو ٹھیک اے، میں انہاں نوں آکھ دیساں۔ آئی وڈی ملنگی دی جگہ تے۔ عجیب انہاں دیاں گلاں، اوہو کمیاں والیاں سوچاں تے اوہو نکیاں سوچاں۔ بیوقوف لوگ نہ ہوون تاں۔ تے نالے اوہنوں کیہڑا اسی سر ڈانگ ماری اے، بئی او جیہڑا اے اوتھے جا کے بہہ گیا تے اپنی جا تے اسے نوں، اپنی بھرجائی نوں چا گھلیا اے۔ بیوقوف لوگ۔ اوئے ہوئے ہوئے۔ جی بی بی جی، میں آ گیا، تنخواہ آکھیا بھرجائی نوں۔ ایتھے ہیٹھاں بہویں نا۔ توں مینوں ایہہ دس، او تینوں ذری احساس نہیں آیا میرا؟ نہیں، احساس تاں بڑا آیا، پر ہن صاحب ہوری ڈاڈھے ہن، جس واسطے میں صاحب نوں میں آپے ویکھ لیساں، صاحب the tension توں بالکل نہ لئی کر۔ تے باقی توں ایہہ اپنی جیہڑی سوہنی بھرجائی گھلی اے، اس تاں آ کے میرے لت دی تباہی چا دتی، اگے تباہی چیتی پئی آ، مزید آ کے اس جیڈا کوڑا گھٹیا نا، پیڑ ہوون لگ گئی ہن میری لت نوں مزید۔ او بی بی، جو ہتھ ہی کراٹڑے جان ڈھیر۔ ملنگی، میری گل سن۔ میں نا تینوں تنخواہ واسطے نہیں سدیا، او تے میں ویسے اوہنوں لا ماریا اے بئی اوہنوں آکھ آ کے تنخواہ لے جاوے۔ تے میں نا لمی پمنی آں، توں مینوں گھٹ۔ نہیں، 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 سردار ڈاڈھا مریسی مینوں، او آکھیسی بھئی ایہہ مڑ۔ تیرے سردار تینوں کجھ آکھیا نا، تے اوہنوں میں آپے پچھ لیساں، ٹھیک اے نا؟ تینوں گل کرن دی کوئی نہیں ضرورت تے نہ ہی ایہہ ٹینشن لون دی ضرورت۔ جتنا تینوں میں آکھیا اے نا، جی۔ اتنا کرنا اے۔ ٹھیک اے بی بی جی، میں حاضر، میں۔ ہاں، ایہہ لے لت گھٹ میری۔ بی بی جی، ایتھے مڑ، ایتھے۔ ایڈا سکون آوندا اے نا ملنگی، توں گھٹدا ایں لت۔ اوئے ہوئے۔ بی بی جی، دل لاہے بندہ سیں جاوے۔ ہاں، لورے آ جاندے۔ تیری بھرجائی آئی اے تے اس تاں میری نیندراں اگلیاں ہی اڈا چھڈیاں۔ چنگی بھلی میں ستی پئی ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے نادیہ؟ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ اپنی میرا چن نا اوقات تے اپنی حیثیت جیہڑی اے نا، او انسان نوں نہیں بھلنی چاہیدی۔ کہ اتنی جوگا نہ ہو بھئی توں ذرا کی سٹ پچا جاسیں گیا کسے۔ جا توں، دھاراں the time ہویا کھلوتا اے۔ بی بی جی، میں دودھ لئی۔ جا، جا، دھاراں the time ہویا کھلوتا اے، دھاراں کڈھ لیا۔ ایہہ کیہڑا طریقہ کار اے جیہڑا توں اپنائی بیٹھی؟ کی طریقہ کار اے؟ ملازم اے ساڈا، اسی اوہنوں تنخواہ دیندے آں، کوئی اللہ واسطے تاں کوئی نہیں کم کردا ودا۔ تے تینوں کوئی نہیں پتا بھئی او مرد اے تے توں عورت اے تے تیری واسطے غیر محرم اے۔ اچھا، میرے واسطے غیر محرم اے۔ آپ لڑی جاندی آ، اگلیاں نوں متی دیندی آ۔ کی مطلب آپ جیہڑی اے نا، میرے نال نہ کر، ٹھیک اے نا؟ تے نہ مینوں کوئی کسے قسم دی گل کرنی اے۔ آیا اسی تاں سے۔ کس واسطے آئے ہیں؟ کیا کراں؟ کی آپس لڑن لگ گئے ہو؟ کی حال اے؟ ویلی اک بحث بازی شروع۔ کی حال اے بھابی؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک اے؟ کس ٹائم آئے ہو؟ دسیا پچھیا ہی کوئی نہیں۔ آ ہن ہی آیا۔ تے بہو من کھلوتے کیوں پئی، منجی چا لیندے، اک منٹ دیکھو۔ کھلو رہے ہو تسی تاں آ کے۔ اپنا گھر آ کملیا۔ بہو، بہو، بہو بھابی۔ او نادیہ تھوڑی طبیعت خراب اے، اس طرح تو نہیں اٹھی سکدی۔ ٹھیک اے، ٹھیک اے، نادیہ دی طبیعت دا مینوں پتہ اے۔ اور آ میری اک منٹ اندر گل۔ ڈاکٹر ایں، میری طبیعت دا تینوں پتہ اے؟ نی، میری گل سن، ایہہ گھر والے دا نا کجھ منہ بند وی رکھیا کر۔ بہوں اینوں بھیڑی عادت اے۔ ہاں جی۔ تینوں شرم تے حیا کوئی نہیں آندا؟ تیرے چ غیرت ٹر گئی ہوئی اے؟ کی بنیا؟ او بے غیرت انسان آ، تیری رن نوجوان آ تے او نوکر کولوں پٹ کے گھٹیندی گھتی آ۔ اوئے او نوکر بے غیرت نوکر ماریا وی تے ویکھی بٹن تے پٹے ہویا اے۔ اوہنوں میں چنگا بھلا ماریا، میں بھجا چھوڑیا گھروں۔ اس مڑ پتہ نہیں لین کی آیا، مینوں پتہ اس رن دی آنی پاٹ گئی ہوئی اے۔ ہن ذری شرم تے حیا نہیں آیا؟ بھئی میرا دیر آیا کھلوتا ہے، اوندی سوانی آئی کھلوتی، او ویکھ لیسن۔ ذری اوندی ایں چہرے تے شش پنج وی نہیں آئی ذری اک وی۔ او تاں ایں ڈھیٹھاں وانگ پئی آہندی ہے۔ تے مڑ کی ہو گیا؟ میں گھٹدا پیا تے مڑ کی ہو گیا؟ اچھا، میں اتنی گر گئی ہے انہاں دی۔ اچھا، انہاں نال میں گل کردا تے نوکر نوں بھجینا، توں پریشان نہ ہو۔ کتے نوں دفع کر، اے اتھوں دفع رائٹ ہو۔ او میں اک بھجا چھوڑیا، مینوں کوئی نہیں پتہ مڑ آ کیویں گیا، باقی میں اس نال گل کردا سدوا کے۔ تے نادیہ نال میں کردا۔ نہیں، نہیں، ایسی کوئی گل وی کوئی نہیں، مینوں پورا بھروسہ۔ اپنا گھر کنٹرول کر لا، نہیں تے اے رن تیرے ہتھوں نکل جانی ہے۔ چل آ کردے ہاں گل، ہور بھجا۔ اوف، تتا اگ پانی تے ابلیا ہویا پانی، نعوذ باللہ۔ اے نادیہ، مینوں اک گل دسو، اگلے واری ملنگے نوں توں بھجایا، ہن مڑ کے توں پچھ کے سدایا ایتھے؟ اچھا، تیرے کول پچھنا ضروری ہے؟ توں میرے کول کوئی نہیں پچھنا، میں تیرا مرد میں پچھاں تیرے کولوں، توں کیہڑی وجہ توں اوہنوں بھجایا؟ اس وجہ توں بھجایا یا نا بھئی میری لت کیوں گھٹدا پیا؟ تے بھرجائی، اے تاں ہو گیا بے غیرت، تے سانوں اے بے غیرتی بالکل اس بوہے تے نہیں وارے چو۔ جی ہاں، توں بہوں غیرت مند ہے، مینوں تیرا سارا پتہ ہے۔ جدوں وی آندا ہے نا، شیطانی کدیندا ہے، توں ہے ہی شیطان۔ اس ہن کتے کوئی نوں رہنا، اے جیہڑا توں ایتھے پال کے رکھیا ہویا ٹکڑا تے۔ او ہیلو، آرام نال گل کر۔ او ایتھے رہنا ہے، تسی ایتھے کوئی نہیں رہنا۔ تے نالے اونوں تسی روک ہی نہیں سکدے جتنی دیر میں اس بوہے تے بیٹھی ہاں۔ بھائی نکلے نہیں جا۔ کدے نکلنا سوں؟ دس مینوں۔ تھلے بہہ جا۔ بس کر، بس کر۔ ایویں تماشا کوئی بن جو صحیح گیا۔ میری گل سنو، اگر اس گھر چوں نکلنا ہے نا، تے رہنا اس گھر وچ میں وی کوئی نہیں۔ میں اپنے پیکے بوہے تے جا کے بہہ جانا ہے۔ اچھا ٹھیک ہے، دفع ہو جا۔ تیرا ایتھے کوئی کم نہیں۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ تسی یار جاؤ نا، میں کر لیندا۔ مہربانی کرو، میرا گھر نہ خراب کرو۔ میں آپے کر لیساں۔ توں کیہو جیہا بندہ ہے؟ او یار، اے میں کر لیساں، تیری مہربانی آ، توں جا، جا۔ ٹور اگاں ہن۔ اے میرے گھر لکھ لعنت ہے تیرے ایڈے ہوئے تے، تیرے قد تے، تیری شکل تے وی۔ بھرا دا اسڑیا ہویا۔ او تیرے کول شرم حیا ہے یا کوئی نہ؟ کی میں کی میری عزت کی اے تے میں کی تیری عزت خراب کیتی ودی؟ نالے توں مینوں اے دس، چک کتھے آلے تینوں اولامے میرے دیندے نو بھئی تیری رن تاں فلانے کول کھلوتی آ تے ڈھمکانے کول کھلوتی آ۔ اچھا میری گل سن نادیہ، اینا اچا بولن دی کوئی لوڑ؟ پیار نال وی تے گل کر سکدے ہاں۔ جدوں توں چیک چیک کے مینوں بولدا ہے نا، میں وی مٹھے لہجے نال نہیں گل کر سکدی۔ آخر نادیہ، مرد اے، پٹ گھٹدا تیرا، مڑ بندے گلاں کردے۔ احمد شیر ویکھو کی آکھسی بھئی میرا نکا بھرا بے غیرت ہو گیا ہے۔ پہلی گل تاں اے ہے بھئی اے ساڈا ملازم ہے تے ساڈے نال بہت اچھا ہے، سمجھ آئی نا؟ اچھا۔ تے میری بڑی عزت کردا ہے، میری بڑی خدمت کردا ہے۔ اچھا، ہن توں کی چاہندی، مینوں دس۔ میں ایہو چاہندی ہاں، اس گھر چوں کوئی نہیں جانا، اس ہمیشہ میرے نال رہنا ہے تے اس میری انجے خدمت کرنی جویں پہلے کردا۔ اچھا، چلو کوئی مسئلہ نہیں ہے، تیری اوویں خدمت کرسی۔ راتی گھٹے دے گھٹے، میں کجھ وی نہیں آہندا۔ توں جا ملنگی دودھ لے آ یار، چاہ میں حاضر، میں سردار جی حاضر۔ نہ لڑی کرو، ایویں لڑن لگ جاندی ہے۔ اک توں اچا اچا بول کے سارے تھیہ نوں سنیندی ہے۔ سارے تھیہ نوں سنیندی، اپنی رن دا پتہ کوئی نہیں سو۔ تے میرے نوں آ کے گلاں کریندا تے ڈرامے بازی کریندا۔ ٹھہر جا، اک واری مینوں کاوڑ لاہ لین دے۔ کاوڑ کیویں لاہنی، مینوں دسو۔ دل میرا انج کردا پیا۔ میں کپڑے لاہ دے، کپڑے لاہ دے، مک کاوڑ لہہ جاسی۔ ہاں، کپڑے لاہ دے۔ چل بھج جا۔ او جیہڑے تینوں نہ وکھایا نیٹ توں سوٹ، ہاں۔ بلو کلر دا، کاٹن دا، ہاں۔ تے اُتے گولڈن لیس وانی لوائی ہوئی آ۔ بالکل۔ ایتھے وی تے چورس وی تے کھلی او، پٹیالہ سلوار۔ ہاں، پٹیالہ۔ مینوں یاد۔ اچھا، بھج جا، لے آ، رل کے کپڑے لے آ۔ نہیں، میری لت نوں بہوں پیڑ ہے، توں لئی آ ارشا۔ اچھا، میں کپڑے لے آندا تے درزیانی رل کے دیون جساں۔ ہلا ٹھیک۔ چلو ٹھیک ہے۔ لڑی نہ کرو۔ ہلا ٹھیک ہے، جا گا۔ آیا وڈا ڈرامے باز نہ ہووے تاں۔ ایتھوں اینوں کڈھاون آیا، میرا ڈیڑھ سوہنا صدقے کیتا، بے سرا اڑبندا گونگلو، نائیاں دا استرا کسے نہ کھاتے دا۔ پتہ نہیں، نت دوئی دیہاڑ ایدے آمدا ہے امب لین ایتھوں ساڈے بوہے توں۔ پتہ نہیں چاہندا کی ہے، کوئی پتہ نہیں سانوں اس دا۔ بے غیرت انسان، کیہڑے نور نویں تے مینوں ایتھے ہن سدیا ای سو۔ شرم تے حیا اس بندے چوں ٹر گئی۔ اوندے سامنے پیا آہندا ای ہے کہ تسی وگ جاؤ، میرا گھر اجڑدا۔ بڑیا بڑا مچھر کے گل بندہ کوڈ وچ وی کردا، سمجھ گیا کرو۔ کیہڑے کوڈ ہن تیرے؟ بڈ کے مردا کیوں نو؟ او ساڈے تاں خون وچ شامل ہی نہ جیہڑے کم توں کریندا ودا۔ احمد شیر۔ توں ہن تائیں او کتے نوں تے اس کتے نوں توں برداشت کیتی ودا۔ میں سمجھدا تیری کاوڑ جائز ہے، توں وڈا بھرا ہے، تیرا خون کھولدا پیا، تیں توں ودھ کے میرا خون کھولدا پیا، پر میں اس ٹائم کجھ نہ مکا سکدا۔ سوانی میرے ہتھوں نکل گئی ہوئی ہے۔ اسی جٹاں دے بال ہاں، زمیندار ہاں۔ کمی کار اے ساڈیاں رناں نوں گھٹن تے تماشا بناون تے او رن آکھے، تسی نکل جاؤ، اس کوئی نہیں نکلنا۔ اچھا، ہن اسے کم دے حل واسطے تیرے کول آیا۔ جے اگر اتھے میں گل کراں نا، او سب کو مچھر نہ آئے، چار گھر ہور سنے نا، اتھے کی ساڈی عزت رہ جاوے آ؟ کہ نہ تے نوکر نہ رناں نہ آ کے گھٹ دینو۔ اس کم دا کی حل کرنا؟ عزت بچاون واسطے تینوں آکھیا وگ جا، تینوں سدوا لینا تے گل کرنا آ نا۔ سمانے اگوں میں مجبور ہاں، ہن کوئی گل نہیں کر سکدا۔ تے ایندا جیہڑا نا حل میں اک سوچ لیا ہے۔ کیہڑا سوچے؟ ایندا گتا ولیٹنا ہے، نوکر دا باہروں باہر۔ تے سدیاں چاچے جیون نوں۔ ہن فون کرے نا، انہاں آکھیا تیری مڑ لوڑ پے گئی ہے۔ تینوں کی لگدا کہ مینوں کاوڑ کائی لگدی جے میری غیرت مر گئی؟ بڑا کجھ میرے سامنے، باقی میں مڑو اے چپ آ، میں آکھیا باہروں باہر کوئی کم کرساں۔ ایہو لمبا رہسو۔ ہیلو۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جیون خان، کی حال ہے؟ کی حال ہے احمد شیر؟ خیر ہے، ٹھیک؟ خیر ہے۔ بندہ اک ٹکانے لاونا ہے تے تیری ہن لوڑ پے گئی ہے۔ ہن اتھے سدنا ڈیرے تے، اک منٹ۔ میں تے ودا تھائیں کدے نیڑے آں تہاڈے۔ میری گل سنو، کھجی والی سائیڈ نہیں؟ ہاں، ہاں، ہاں۔ اس پاسے آ۔ ہاں۔ اسی تینوں بندہ وی دسینے آں تے ساری گل بات دسینے آں۔ ٹھیک ہو گیا۔ این ٹکانے لا دے۔ تیرا جیہڑا معاوضہ بننا ہے نا، او تینوں مل جاسی گیا۔ ٹھیک ہو گیا۔ فوٹو لئی ودا، میں اوندا فوٹو وکھا دیساں۔ ٹھیک ہو گیا؟ چلو، میں کھجی والے پاسے آ جانا۔ اوکے ہو گیا، اللہ حافظ۔ اس کتے نوں نا، کتے دی موت مرنا چاہیدا، اینوں پتہ لگے بھئی وڈے گھراں دے وچ مینوں زہر گھولن دا آہ نتیجہ ملیا۔ بالکل اسے طرح ہونا ہے۔ نہ ہوسی بانس تے نہ بجسی بانسری۔ اے جدوں جاسی نا مر، اس کی ہن کرنا ہے؟ آپے باہر باہر رولا مک جاسی او رات نوں۔ آ جا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جیون خان، گل اے ہے، بڑا مشہور ہاں تے اک واری اگے وی تیرے کول کم کروایا، ٹھیک ہے نا؟ تے اج مڑ تیری لوڑ پے گئی ہے۔ گل آ گئی۔ جیہڑا آ پٹکا گل پائی ودا ہے نا، آ رومال، ایندا جادو جیہڑا ہے نا، اک واری مڑ جیہڑا ہے نا، اے ہونا چاہیدا تے چلنا چاہیدا۔ گل آ گئی عزت تے۔ تے جدوں تینوں پتہ گل عزت تے آ جاوے نا، مڑ کا شے نظر نہیں آندی۔ تے تینوں پتہ ساڈی اس پورے معاشرے وچ بڑی عزت ہے۔ تے جے اگر ساڈا نوکر آ کے ساڈی عزت ونجا جاوے نا، ساڈے پلے کجھ نہیں رہ جانا۔ ہوئے ہوئے ہوئے۔ اللہ دے بندے، نوکر آ کے کی مقصد؟ کتا ہے، عورت لگی ہوئی ہے اوندے نال، پتہ نہیں کی حساب کتاب ہے۔ جس ویلے ویکھو کدی او اونوں گھٹیندا بیٹھا ہوندا، کدی اوندے سر سر ونجاوݨ آئی تساں۔ نہیں، نہیں، عورت دے سر نہیں ونجا سکدے۔ ساڈی بلادری چ عزت ہو۔ تسی بڑے چلاک ہو، بھئی عورت دے سر ونجاؤ، تسی وی اندر۔ جی ہاں۔ سانوں اندر the tension نہیں، سانوں صرف ہے اپنی بلادری چ عزت بے عزتی دی۔ جے اگر عورت نال کجھ کری نا، بندے آکھنے کوئی اندے کوئی بھیڑ چاہندا اے نا، جے مار چھوڑیا۔ او بندہ کون ہے؟ بندہ میں تینوں وکھائنا، احسان ہے، ہے ساڈا نوکر، 24 گھنٹے اتھے پتہ ہوندا مال منی کو تو ویکھیو سی۔ آ ملنگی۔ ہاں، ان سمجھ کے ڈٹھا ہویا۔ گل سنو میری۔ آصف، کملے نہ کر۔ گل سن میری۔ ہاں۔ کل اسی اونوں گھلساں گئے، او وی ٹھاڑ والا رقبہ نہیں؟ ہاں۔ اتھے گھلساں گئے۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے۔ بھئی پتہ کر رہیا مکئی شکئی دا، بھئی کی کنڈیشن چلدی پئی ہے۔ ٹھیک ہو گیا۔ اتھے ساڈے ایریے چ ہووے نا، تے بندہ شک کرنا۔ اودے ہوسی نا، کسے نوں شک کوئی نہ ہوسی۔ ساڈے گھر توں مطلب او وڈھ آ۔ اتھے کم اے نہیں ہوندا۔ یار، بندہ میں ماراں تے تہانوں پتہ ہے، تینوں پتہ ہے، لگ جاوے، تہاڈا پتہ لگ جاوے یار، اے ہو سکدا ہے بھلا۔ چلو ٹھیک ہے۔ پیسے the tension نہیں لینی۔ ٹھیک ہو۔ منہ منگے پیسے تینوں دینے۔ اے جیہڑا نا چپ کر کے ای کم کر، ایویں سمجھ جیویں اتھے ملنگی ناں دی کوئی شے ہے ہی کوئی نہ۔ گل مکی ہوئی صحیح ہوندی ہے، پچھ لا کتنے مڑ وی ہونے چاہیے۔ جیہڑا اگے کردے ہو نا، اوہی کرنا ای نے۔ کاپی لینی ہے اس وقت جے لیندا ہے۔ میں حاضر، میں حاضر۔ اے ہن پکا ہو گیا۔ پکا ہو گیا۔ آ جا۔ ٹھیک ہو گیا۔ چلو جی، ہن خان، اپنے ایس رومال دا کرتب وکھا، بندہ ضائع کر، اپنے پیسے بچا۔ ہائے جی رومالا جی، شاباش۔ چس آئی ہے بوتل پیون دی؟ بی بی جی، کیا بات ہے، اج ملنگی ٹھڈاں پا دتیاں نیں۔ ہن نا میری گل سنو، میں تینوں نا منگوا کے کھوانا ہے، او پیزا نہیں ہوندا، پیزا۔ ہاں جی، ہاں جی۔ او تے نال زنگر برگر۔ کیا بات۔ یا زنگر شوارما۔ بی بی، میں اگے پیا میرے حق بہوں چنگی، گاون سناواں بی بی؟ اوئے نہ بولیں جنگ چھڑا نہیں ڈھولا، بے شک نہ بولیں۔ ملنگی، کیا بات ہے تیرے گانے دی۔ اگر توں نہ ہوویں ہا ساڈا ملازم، تے میں آہندی آں، میں تاں ہم ہی کوئی نہ۔ بی بی جی، ساڈی جان ہی تے اتھوں حاضر ہے، کیہڑی گل ہے؟ جس ٹائم ملنگی توں آکھسیں نا، ملنگی ایں تلیندا ودا تیرے واسطے۔ بالکل، بالکل، ملنگی تلیندا ودا۔ اچھا ملنگی، اس طرح کرو، اپنی ٹھاڑے بھوئیں نے، اودوں مینوں کال آئی، پانی میں لوایا تاں آئی کسے ہور نوں گھل کے، او گیا لوڑو۔ جی۔ او جا کے نا ویکھ آ جا کے۔ سردار۔ موٹر سائیکل بھاویں میرا لئی جا۔ سردار جی، تہاڈا حکم اکھیں تے، میں ایڈی ڈیل چ گیا۔ نہیں، او پانی پرت کے نا۔ اچھا، ہنے آ جا۔ میری گل سنو، ہک تاں جیہڑا ہے پتہ کر کے واپس جلدی آ جاویں۔ تینوں پتہ ہے، تیرے توں علاوہ میرا دل نہیں لگدا اس گھر۔ مینوں تاں ایہہ کداں ہی کھاون آ جاندیاں۔ نالے دوئی گل، اتنا مینوں گھر آلی دا چاء کوئی نہیں ہوندا جتنا مینوں تیرا چاء ہوندا۔ بالکل، بالکل۔ بی بی جی، سوٹ دا وی کرنا ہے، ویہندی پئی۔ اے سوٹ تیرا نواں سوٹ۔ نواں تیرا چٹا لٹھے دا سوٹ لیا کر۔ سردار جی، ایتنی ڈیل ہے بی بی جی، میں اتنی ڈیل ہے۔ اچھا، ٹھیک ہے جی۔ اللہ خیر نال تینوں لے کے جاوے انشاءاللہ۔ او خوش بیٹھی ہیں۔ کجھ میرے نال وی ہس کے گل کر رہی کر، میں توں میرے نال جتنی اک ہس کے کردا ہے، میں وی اتنی اک تیرے نال ہس کے گل کرنی ہے۔ میں کی تینوں کی وڈھ وڈھ کے پمنا؟ ہاں، اپنے تیرے کم مکدے نہیں، تیرے کول ٹائم ہووے میرے واسطے تاں ہے نا۔ ہن میں اسے نال ہی گلاں کرنیاں۔ ٹائم دیندی کدوں نے؟ جس ٹائم گھر آمدا، توں تے سوئی 120 تے ہوندی، میں تے چلے گھر نہیں آمدا۔ ہن میں کدی تیرے نال سوئی پھسائی ہے؟ نہیں۔ جدوں دی توں مطلب صحیح ہویا ہے، جدوں دا توں مینوں اجازت دتی ہے بھئی توں جان تے تیرا کم جانے، اتھے ملنگی رہوے نہ رہوے، تیری سر پیڑ ہے۔ کدی گل کیتی ہے؟ ہاں۔ تے موڑ۔ ہن ملنگی کھلوتا ہی گھٹدا پیا، میں کوئی گل کیتی ہے؟ او میری بڑی خدمت کردا ہے، او میرا بڑا خدمت گزار ہے۔ تے میں اچھا، میں تے کچھ لایا میں بیکری توں، کچھ کھانی؟ نہیں، ملنگی تے میں بوتلاں منگوا کے پیتیاں۔ اچھا، میں کچھ لایا اپنا موڑ تیرے کا۔ کیک لئی آ۔ بڑا میرا خدمت گزار بنیا ودا توں وی۔ نہیں، کچھ نہیں، خیر ہے، میرا فرض ہے۔ لایا میں کیک؟ نہیں، میں کوئی نہیں۔ میں لایا نا، توں نہیں، نہیں، میں کوئی نہیں کھانے، ملنگی اگے بوتل مینوں پیوائی۔ اچھا، با موڑ وی لایا میں۔ ایڈی سوئی پھیندا ہے نا، زبردستی میرے منہ تونو۔ نہیں، سردار پیا آہندا پئی بندہ پانی لائی ودا تے کہی پئی تے کہی وی کائی نہیں پئی، پانی وی کوئی نہیں لڑیا ہویا۔ پتہ نہیں کی وجہ۔ جناب۔ بسم اللہ، کی حال ہے؟ ٹھیک ٹھاک؟ کی حال ہے ملنگا؟ طبیعت صحت ٹھیک ہے نا؟ باؤ۔ اوئے ہوئے، سنا۔ کی ڈھانڈا بنایا اج؟ اے بس، خوشی کوئی ایسی ہے دل وچ۔ کی گوڈیاں چ تیرے جان کائی نہیں، کی گل کی؟ گوڈیاں جان بڑی ہے۔ دل وچ خوشی جدوں ہووے، اودوں کچھ نہیں سجھدی۔ اے واقعی گل صحیح ہے۔ خوشی تے واقعی تینوں ہے۔ ہاں۔ کیہڑی گل دی یار تینوں خوشیاں؟ ہاں، جدوں ہتھ لائے، مینوں بی بی یاد آئی ہے۔ اے تیری خیر۔ واہ، واہ۔ بہوں گیماں اچیاں ملنگی دیاں ٹپ گئیاں۔ اج ملنگی الاریاں چ ودے۔ اے یار، ہک ہے۔ یار، توں ہن تے ملازم آں۔ ہاں۔ کی غلط نوں کریندا ودا؟ میری گل سن، اے کملا دل ہویا، جس تے ڈھے پوے نا، اروڑی تے ہی ڈھے پوے تے اونوں وی رنگ لیندا۔ تے اونج اے ہے، بی بی جیہڑی ہے نا، ہاں۔ ہائے، تینوں تے کی کی الارے دساں، جدوں میں مٹھی بھرینا نا، ہلا۔ ادھر میرا دل۔ آ تیل جیہڑا ہے نا، آ ویکھ نا، اج وی، آ نہ لایا کر۔ توں مالکاں دے نال چکر چلینا۔ تینوں میں سٹنا ٹوڑے چ، تاکہ تیری لاش لبھے نہیں۔ تیری لاش لبھے تے مڑ جیون خان مینوں کون سدے؟ اے دس مینوں آصف، ملنگی نوں توں کدھر گھلیا ہویا ہے؟ میں تے کدے تیرے سامنے گھلیا ہے، او اس دن بجا، او تو پانی ویکھیا تو بھائیں۔ اچھا، توں مینوں اے دس، اودوں دا پانی لما ہو گیا، 4-5 دن ہو گئے۔ نادیہ پاگل انسان، میں اونوں گھلیا بھاویں کہ رب تے کوئی نہیں کتھوں پانی آ، میں بندے میں ہور نوں گھلیا۔ اچھا، یعنی کہ تیری کوئی ذمہ داری نہ، اوندا پتہ کرنا ہا تو یا نہ کرنا۔ میں شامی گیا ہم تے اتھے کوئی نہ، موٹر سائیکل وی کوئی نہ لے میں گیا۔ اوندے بھرا دے بوہے تے وی گئی ہاں اوندا پتہ کرن۔ مینوں لگا شاید تو اوندی بے عزتی کیتی ہے۔ تے مینوں شک پوندا پیا ہے، مینوں اگے تے لگدا ودا نا بھئی تو اچھا، مینوں دس نادیہ، جدوں کہ میں اس نوں آکھیا بھئی توں گھر وڑ، اس توں بعد اوہنے میرے کوئی بے عزتی کیتی ہے؟ یا اوہنوں کوئی میں گل کیتی، اوہنوں پیار تے او اپنے بھرا دے بوہے تے وی کوئی نہیں، او وی پریشان۔ میں اوندے بھرا کول پچھدا، میں اوندے کوئی، میں وی سر گر لینا۔ تے جیہڑا میں پچھ کے آئی ہاں، میری گل تے تینوں یقین ہی کوئی نہیں، اعتبار ہی کوئی نہیں۔ او نادیہ۔ آصف، میری گل سن، صحیح صحیح مینوں گل دس چا بھئی توں ملنگی نال کی کیتا ہے؟ تینوں جیہڑا صحیح صحیح دس، میں اوہنوں کی تیرے سامنے گھلیا، اس توں بعد بھاویں کہ آئے کوئی نہیں، کتے نکل گیا ہے، توں الٹا کہ توں میرے نال کھپی جا رہی ہے۔ اینج کوئی کیویں جا سکدا ہے؟ اوہنوں میں آکھیا وی آ بھئی توں جلدی جلدی جا تے جلدی جلدی ہو کے واپس آ جا۔ انسان نوں میں آکھیا جا کے پانی پرتی، اودے وی نہیں گیا۔ اچھا، الٹا خود غرض انسان او ہے۔ میں تیرے سامنے گھلیا نا، اٹھاڑا والے بھوئیں جا کے پانی بھرے تے آ۔ او تے لگیا ہی کوئی نہیں، میں کوئی شامی میں کال آئی، میں ہور بندہ گھل کے پانی پرتوایا۔ آصف، میں تینوں اک گل دساں، نو نہ مندا پیا، نہ من۔ ملنگی دا پتہ میں کروا لینا، ملنگی دی ڈھونڈ میں کر لینی ہے، لیکن اس توں بعد جو میں تیرے نال کرنا ہے نا، جے اگر تیری 1% وی غلطی نکل آئی، تے پورے تھے ویکھنا ہی ہے، ذہن وچ گل پاگلاں دی گلاں نہ کر، ایسا کجھ وی کوئی نہیں۔ تے باقی توں چل جا اندر، میں اوہدے کوئی سوڑ کردا۔ تے باقی تیرا کیویں دل مندا کہ میں اس نال کوئی غلط کریساں؟ میں ہن جدوں آپ پیار نال گھلدا پیا۔ توں جا سوڑ دیا اونوں، جا۔ مینوں نہ اندر گھل۔ کیویں ہو سکدا ہے پیا، 4-5 دن ہو گئے، ملنگی دا کوئی اتا پتہ ہی نہیں۔ تے بھرا تے بھرجائی وی آکھیا بھئی ادے کوئی نہیں آیا۔ حالانکہ ایہہ شکر ہے انہاں نوں میں اگلی گل کوئی نہیں دسی بھئی ساڈے کول وی 4-5 دناں دا غیب ہے۔ جاوے تے جاوے کدے ملنگی؟